السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ہند کو اسلامی و دینی چینل ہوتا تستا اپنا پھرا محمد فاروق عرف بابو تنولی اپنے بزرگاں نوجوانہ بچیاں ماما پیڑا واسطے بہت ساری دعاواں کہن کے حاضر تھے. اے رب العالمین سارے کا وسعت والا رزق عطا فرما، ہدایت اور عافیت والی زندگی نصیب فرما. سب تو پہلے اسی سارے مل کے آقا علیہ الصلوۃ والسلام تے درود شریف پڑھ دے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ہند کو اسلامی دینی چینل ہوتا تساں واسطے روزانہ مسائل، فضائل، وظائف کن کے میں حاضر ہوندا اس نیت نالے کہ دین دے مسائل تساں تک پہنچ جلے اور تساں کا دین دا علم جڑے مسئلے اور جڑے چیزاں سے کہنے پتہ اساں کا پتہ لگ جلا. آج انتہائی اہم اور ضروری مسئلہ کن کے میں اپنے بزرگاں نوجوانوں اور پراواں واسطے حاضر تھے کہ آج کل دے دور دے اندر بہت سارے فیشن زدہ نوجوان یا کچھ نکے بچے بھی ہوندے ان دے کنا بچے سوراخ کر دے عورتاں نالا. بہت سارے نوجوان اپنے کنا بچے سوراخ کر دے عورتاں نالا. آیا ایک کنا بچے مرد جڑے سوراخ کر دے ایک کرنا جائز تھے یا ناجائز تھے؟ ایک گل ہوگی. دوئی گل کہ مرد واسطے کنا بچے بالی بانا جائز تھیں یا ناجائز تھیں. تری گل کہ عورتاں نالا ماسیاں نالا پیچھے بالان بچے پونی لا کے انہاں کو جس طرح جوڑا جا بنا کے بال پیچھے رکھنا یہ جائز تھے یا ناجائز تھے؟ سمجھے گی کہ نا؟ سنیں اچھی طرح. آپ علیہ الصلوۃ والسلام دا فرمان تھے جڑا مرد عورتاں نالے مشابہت اختیار کر لا، عورتاں دی طرح کنا بچے سوراخ کرا لا، عورتاں دی طرح کنا بچے بالیں بالا، عورتاں دی طرح بالاں کا پیچھے جوڑا بنا لا، پیچھے پونی شونی بالا. آپ علیہ الصلوۃ والسلام اس طرح دے مرداں اتے لعنت کیتی. بخاری شریف کتاب اللباس، بخاری شریف کتاب اللباس لعن رسول اللہ المتشبہین من النساء اے لفظ تھے، والمتشبہات من الرجال اے لفظ بخاری شریف تے لفظ تھے، حدیث تے لفظ تھے. آپ علیہ الصلوۃ والسلام فرمائیے جڑے مرد عورتاں نالا کنا بچے سوراخ کرال دے، کنا بچے بالی باندھے، پیچھے بالا بچے پونی باندھے، انہاں اتے لعنت تھی، لعنت تھی، لعنت تھی. لہٰذا عورتاں نالے مشابہت اختیار کرنا حرام تھے، حرام تھے، حرام تھے، حرام تھے. کیوں؟ آپ علیہ الصلوۃ والسلام اس طرح مردوں اتے لعنت بھیجی تھی. ٹھیک تھے. اور بعض جڑے مرد ہوندے وہ بسا اوقات لباس بھی اس طرح فیشن کر دے کہ اس بچے عورتاں دے لباس دی جھلک نظر آئندی. لہٰذا مڑے پراؤں نوجوانوں بچیوں اس طرح نہ کرے کہ تسی نبی علیہ الصلوۃ والسلام دے لعنت دے مستحق ٹھہر دے. اللہ تبارک و تعالی اساں ساریاں کا سمجھ عطا فرما، اساں ساریاں کا ہدایت نصیب فرما اور اساں ساریاں کا دین دوسرے تک پہنچانے دی توفیق عطا فرما. السلام علیکم.